محبت کا اظہار کرنا تسی کہ روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ، روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ختم ہو گئی میرے سونے دے اتے سجاوٹ۔ روشن چہرہ قد کاٹ بنتر بناوٹ، ختم ہو گئی میرے سونے دے اتے سجاوٹ۔ کسے ماں نے اے ہو جیا سونا نہیں جنیا، کسے ماں نے اے ہو جیا سونا نہیں جنیا، جمیں اپنی مرضی مطابق ہے بنیا۔ مصور نے بس انتہا کر سٹی، مصور نے بس انتہا کر سٹی، بڑی ریج دے نال تصویر کٹی، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا۔ جملہ ضائع نہ کرنا، حسینہ جمیلاں دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ اب میں بلا تاخیر دعوت خطاب دینا چاہنا، آواز ربانی جناب بلبل قرآن واضح شری بیان جناب حضرت مولانا ساڑھے گجراں والے تو آئے ہوئے مہمان جناب محترم امانت الرحمن عثمانی صاحب، انہاں دی خدمت دے کے گزارش کرنا میں کہ سانو قرآن و حدیث دی روشنی دے اندر ساڑھے قلوب و اذہان نو مزین فرمان۔ محترم جناب امانت الرحمن عثمانی صاحب، ایک بات یاد رکھنا کہ اسی پروگرام رکھیا سی تے لیکن کئیاں نو پیٹ دے اندر تکلیف ہوئی ہے تے لیکن فیصلہ انشاءاللہ تواڈے تے چھوڑنا ہے۔ اج سن کے تسی جانا ہے کہ اللہ دا قرآن کتھے زیادہ پڑھیا جاندا ہے، پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دا فرمان کتھے زیادہ پڑھیا جاندا ہے، اور صرف نعرے بازیاں فضول قسم دیاں باتاں کتھے ہوندیاں نے، فیصلہ تسی کرنا ہے۔ تو انشاءاللہ آواز آئے گی میری مسجد دے اندروں اللہ دے قرآن دی آئے گی یا پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دی آئے گی۔ تو بلا تاخیر دعوت خطاب دینا جناب محترم حضرت مولانا امانت الرحمن عثمانی صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑا قریب ہو جاؤ، آجو ماشاء۔ ایکو تے بیس بند کر کے ٹریبل تو آواز کھولنی ہے۔ الحمدللہ وکفا والصلاة والسلام على من لا نبي بعده۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ واجب الاحترام سامعین حضرات، ہر قسم دی حمد و ثنا
اللہ وحدہ لا شریک، خالق کائنات مالک ارض و سما واسطے بے حساب و بے شمار درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات۔ پیارے ساتھیو، اج دا یہ بڑا ہی پیارا پروگرام جس دے اندر تسی احباب تشریف فرما ہو، میرے بڑے ہی پیارے بھائی محترم جناب حضرت مولانا عبد الرشید قمر صاحب حافظہ اللہ تعالی، انہاں دی دعوت تواڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع ملے ہے۔ دعا فرماؤ اللہ پاک انہاں دیاں محنتاں محبتاں اپنے دربار دے اندر مقبول و منظور فرمائے۔ میرے تو قبل میری جماعت دے عظیم خطیب شیر پنجاب حضرت مولانا محمد یوسف پسروری صاحب حافظہ اللہ تعالی بڑا پیارا خطاب فرما چکے نے۔ میرے بعد انشاءاللہ الرحمن حضرت مولانا عبید الرحمن عبید صاحب، مناظرہ اسلام مولانا محمد نواز چیمہ صاحب، انہاں دے بیانات ہون والے نے چند ایک باتاں تواڈے گوش گزار کرنا چاہنا۔ دعا فرماؤ اللہ حق اور سچ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور سن سنا کے اللہ اے دیتے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ رب العالمین دے اینے انعامات نے، اینیاں رب دیاں ساڈے تے نعمتاں نے، وَإِن تَعُدُّوا نِعْمَتَ اللَّهِ لَا تُحْصُوهَا، اگر رب دیاں نعمتاں بندہ گنن لگ جائے تو رب دیاں نعمتاں بولو گن سکدا، رب دیاں نعمتاں دا شمار نہیں ہو سکدا۔ بندہ دور نہ جائے، اپنے 5-6 فٹا وجود والی نظر دوڑائے نا، اللہ نے نعمتاں دی بارش برسا دیتی ہے۔ رب نے پیر بنائے، ہاتھ بنائے، دل بنایا، اکھاں کان نک اللہ نے بڑے پیارے عطا فرمائے۔ دنیا دا ایک امیر ترین آدمی گزرے ہے دنیا دا، جدا نام اوناسس، اے جیڑیاں اکھاں دے پپوٹے نے نا، اسی اپنی مرضی نال بند کر لینے ہاں، کھول لینے ہاں، اکھاں چمک لینے ہاں۔ دنیا دا یہ امیر ترین آدمی ہے، اکھاں دے پپوٹے حرکت کرنو بند ہو گئے نے، اکھاں دے پپوٹے ڈگ جاندے نے تھلے، ہاتھ نال پھاڑ کے نا اکھاں کھول دے، کوئی ایسی چیز لگاندہ ہے، مالدار ہے نا، وہ چیز لگا کے اوپر کوئی ٹیپ وغیرہ کوئی ایسا سلوشن لگایا جاندہ ہے جدے نال اکھاں کھلیاں رہندیاں نے۔ اسی تے انہوں نعمت ہی تصور نہیں نہ کر دے۔ کہن والا کہن لگا چوئی صاحب اینی دولت رب نے تانوں عطا فرمائی ہے، اکھاں دی بیماری تانوں لگ گئی ہے، اے دے بدلے دے اندر کنہ کو پیسہ خرچ کر سکدے ہو؟ کہن لگا سارے جہان دیاں دولتاں میریاں لگ جان میں کنگلا ہو جاواں، لیکن میرا دل کردے
اکھاں میریاں ٹھیک ہو جان پپوٹے میں اپنی مرضی نال اکھاں بند بھی کر لاں تے مرضی نال اکھاں کھول بھی لیا کراں رب دیاں بہت بڑیاں نعمتاں نے چاہیدہ اے وے انہاں نعمتاں دے بدلے اپنے مالک دا شکریہ ادا کریا کرو اللہ ذوالجلال دا قرآن دا سماعت فرما لو پیغام خدا بندی اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں رب تواڈے تے اپنا قرآن نازل فرما رہا ہوں اللہ ذوالجلال فرما رہے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ لعلکم تشکرون ایک باری پیار نال پھر کہہ دیو تھوڑی جی آواز زیادہ کرو تھوڑی جی اللہ ذوالجلال فرما رہے نے واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا اللہ ذوالجلال فرما رہے نے اے بندے غور کرے آکارے میں رب نے تینوں ماں دے رحم چو پیدا فرما دیتا ہے اور جدو بچہ پیدا ہو جاندہ ہے نا اللہ ذوالجلال فرما رہے نے لا تعلمون شیئا آن والے بچے نو کسے گل دا پتہ ہی نہیں آن والے نو کسے گل دا علم ہی نہیں لا تعلمون شیئا آن والے نو تے انیاں گلاں دا بھی علم نہیں اینو بھوک لگ گئی ہے ماں کو لو دودھ دا سوال کنج کرنا ہے اللہ ذوالجلال فرما رہے نے اسیے دے دل دے اندر گل پیدا فرما دینے آئے اے آن والے آ بچے آ دودھ منگندہ وال نہیں ہوندہ ہے رونا تیرا کم میں دودھ دینا میں رب دا کم میں یہ در بچہ رو پہندہ ہے اللہ اے دا پیارے دی ماں دے دل وچ پیدا فرما دین دینے اور ماں دوڑ کے آؤندی ہے اپنے بچے نو دودھ پلان لگ پہندی ہے اور انداز کتنا پیارا تے نرالا ہے مولانا بڑا پیارا نقشہ کھچ دینے فرمان دینے بطن ماں دے اندر وی مہمانی تیری بطن ماں دے اندر وی مہمانی تیری کنے کے تے دس نگے بانی تیری کنے تینو اوتے رزق سے پچایا ہنیرے او باہر سلامت لے آیا کہ دے فضل دے نال دس جیندارے ہوں کہ دے فضل دے نال دس جیندارے ہوں جدو دند نہیں سی تے دودھ پیندارے ہوں جنہ پیتا ہے وہ تے اچھی کہہ دے ہو سارے ہی پیتا ہے ماشاءاللہ اللہ تو اڈا پیار اپنے دربار دے اندر مقبول و منصور فرمائے کہ دے فضل دے نال دس جیندارے ہوں جدو دند نہیں سی تے دودھ پیندارے ہوں کہ نیتے نو رڑنا تے ٹرنا عطایا کہ نیتے نو بولن دوال
سے سکھایا ہے متھا چن ورگائے تے تلوار ابرو اے کنے تراشے نخمدار ابرو جے رب سچا بولا بنا دے دا تینو او کملے بندیا 10 ذرہ مینو رب دیاں تیرے تے کنیاں مہربانیاں نے رب دے تیرے تے کتنے بڑے انعامات نے اللہ ذوالجلال فرما رہے نے لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ وجعل لکم السمع والابصار والافئدۃ لعلکم تشکرون۔ اللہ ذوالجلال فرما رہے نے اے میرے پیارے بندے غور تے کریا کرے میں رب نے تینوں کان دے دیتے نے میں ویکھن واسطے اکھاں دے دیتیاں نے میں رب نے سنن واسطے تینوں کان دے دیتے نے دھڑکن واسطے میں رب نے تینوں دل بھی عطا فرما دیتا ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں انہاں نعمتاں دے بارے اپنے مالک دا شکریہ ادا کریا کرو۔ لاہور دے جرنل ہسپتال دے اندر نے ایک بابا جی دے دل دا بائی پاس ہویا ہے آپریشن ہویا ہے اللہ نے کامیاب کر دیتا ہے اور جناب دن تھوڑے جا گزرے چھٹی ہو لگی نا چھٹی ہو لگی تے ذرا غور کرے آجے چھٹی ہو لگی ہے تے ڈاکٹر صاحب جیڑے نے انہوں نے 12 لاکھ دا بل سامنے لے آ کے رکھ دیتا ہے بابا جی نے ویکھیا حیران رہ گیا پریشان ہو گیا رون لگ پہ ڈاکٹر دے دل دے اندر ترس آ گیا کہنے لگا ڈاکٹر آندا بابا جی روو نا جے بل چوکھا ہے تے ڈسکاؤنٹ کر دینے ساڈے کول ایسے افراد نے جیڑے غریباں واسطے صدقات و خیرات بھی دے دیں دے نہ رویا جے بابا جی کہنے لگے ہو ڈاکٹر گل سن لے رون اس وجہ تو نہیں آیا کہ بل زیادہ میرے سامنے آیا ہے منو رب نے اینے مربیاں دا مالک بنایا ہے یہ تے 12 لاکھ دا بل اگر 50 لاکھ بھی دینا پوے تے میں ہون دے لئی تیار آئے تے ڈاکٹر آندہ ہے پھر روئے کیوں جے بابا جی دیاں اکھاں چو آنسو اور نکلے نے دل دکھ جاندہ ہے آندہ ہے وہ ڈاکٹر صاحب گل سن لے میری عمر ہو گئی ہے 60 سال ہے ان 60 سالان دے اندر ہن میرے دل دیاں چل دیاں دھڑکنا دے اندر کوئی ڈیفیکٹ پیدا ہو گیا ہے کوئی مسئلہ درپیش آیا ہے تے تساں آپریشن 2-4 گھنٹے لگا کے میرے دل دیاں چل دیاں دھڑکنا نو ٹھیکے تاجے 2-4 گھنٹیاں دے اندر چل دیاں دھڑکنا نو ٹھیکے تاجے تے بل میرے سامنے 12 لاکھ دا آ گیا ہے رونا اس وجہ تو آیا ہے 60 سال میری عمر ہو گئی ہے 60 سال ہو گیا نے میرا رب میرے دل دیاں دھڑکنا چلان دے آئے اونے کدی بل کلے آئی کوئی نہیں رونا اس وجہ تو آیا ہے 60 سالان دے اندر ایک بار بھی اونے بل نہیں ہو کلے آئے لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ رب آندے نے میں دل دے دیتا ہے میرا شکریہ ادا کریا کرے میں رب نے تینوں کان دے دیتے نے میں رب دا شکریہ
شکریہ ادا کریا کر میں رب نے ویکھن لئی اکھاں دے دتیاں نے اے دے بدلے دے اندر میرا شکریہ ادا کریا کر اوے غور کرن والیاں گلاں اے نے جے رب والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی اینا اکھاں دی نعمت دا پوچھنا جے اونا نبی نے کولو جا کے سوال کریا کرو جنان دے کول اکھاں دی بنائی نوری کوئی نہیں ہے جہانوں ویکھن دا اندازی کوئی نہیں ہے جے رب والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی رب دے کر دے اندر بیٹھا مائے ایک نہ ایک اکھاں تو نبی نہ بچائے اکھاں دی بینائی کوئی نہیں ہے تے ماپیاں نے سوچے آئے چلو اینو اللہ دے کر دے اندر چھڑ کے آ جانے آئے باپ تے فوت ہو گیا ہے ماں نے اپنے پتر نو مدرسے دے اندر داخل کروا دیتا ہے مرضیاں میرے رب دیاں ہے ایک ویلا آیا ہے اکھاں تو نبی نہ بچہ آج قرآن دا قاری تے حافظ بن گیا ہے اکھاں تو نبی نہ بچائے آج عالم دین بن جاندہ ہے ویلا او بھی آیا ہے اللہ نے پڑھان واسطے ممبر تے مسلح بھی دے دیتا ہے وقت اور تھوڑا جیا گزرے آنے اوے آونا توتیاں والے ہو رب دا واسطہ دے کے کہنا چاہنا مائے ایک ویلا ایسا بھی آیا ہے پیارے حافظ جی اکھاں تو جیڑے نبی نے چل دے اپنے استاد محترم دے کول آ کے بہ گئے نے تے سیریس ہو کے نا دوزان ہو کے بہ گئے نے تے کہن لگے استاد محترم جی آج میں تواڈے کولو ایک دعا کروان لئی آیا میں استاد جی شغل دے اندر پہ گیا او کاکا بچیا شادی دی دعا کروان لئی آیا تے اے نوجوان اکھاں تو نبینا نا سیریس دیا ہو گیا کہنے لگا استاد جی شادی دی دعا نہیں کروان آیا استاد جی کہنے لگے حافظ بن گیا رب نے قاری بنا دیتا ہے عالم دین بنا دیتا ہے مسجد بھی لب گئی تے ہن شادی رہ گئی ہے تے اے اکھاں تو نبینا بچہ کہنے لگا ہے استاد محترم جی میں شادی دیاں دعاواں نہیں کروان آیا ہے آج میں تواڈے کو ایسی دعا کروانا چاہنا مائے پرانا ماضی ذہن دے اندر چل گیا ہے آندہ استاد محترم جی ایک ویلا او سی جدو میں نکا جیا بچہ سائے میری ماں لوکاں دے پانڈے مانج مانج کے لوکاں دے کر صفائیاں کر کر کے میرا پیٹ پالے آئے منو مدرسے دے اندر داخل کروا دیتا ہے رات دیاں تاریکیاں ویلے اٹھ اٹھ کے میری امی میرے لئی دعاواں کر دی رہی ہے عرشاں والے ربا اے میرے مالک آئے میرے بیٹے نو قرآن دا قاری بنا دے اللہ میرے بیٹے نو قرآن دا حافظ تے عالم دین بنا دے مرضیاں رب دیاں اللہ نے ماں دیاں دعاواں قبول کر لیاں نے آج منو ماں دیاں دعاواں نال اللہ نے قرآن دا قاری تے حافظ بنا دیتا ہے تے حافظ قرآن نبی نے اکھاں تو اے رو پیندے نے اکھاں چوہا سو نکل دے نظر آ رہے نے آندے نے استاد جی آج میں تو آڈے کولو دعا کروان لئی آیا میں میری ہے میرے واسطے ایک وری رب کولو ترلا کر دے ہو میرے لئی دعا کرو اللہ منو ایک لمحے واسطے اکھاں دا نور دے دے وے ایک سیکنڈ واسطے ایک لمحے واسطے اکھاں دی بینائی دے دے وے جیڑی میری امی میرے لئی دعاواں کر دی رہی ہے میں ایک وری اپنی امی دا پیارا چہرہ ہی ویکھ لواں استاد جی ایک وری میرے لئی رب کولو دعا کر دیو
میں اپنی پیاری امی دا پیارا چہرہ ویکھ لواں جے رب والوں ایک اکھ ہو جاوے کانی کٹھی ہو کے آ جاوے پیران دی ڈانی دنیا دے ولیاں دا جے لگ جاوے میلا گرو سارے آ جان ہر گر دا چیلا پورا زور لاوے اکیلا اکیلا کدی بن سکے گا نہ ایک اک دا ڈیلا جے نکلی ڈیلا کوئی بناوی دوے گا اے دے نال کچھ بھی نظر نہیں پوے گا اور بنائی تو بالکل بیکاری روے گا بناون والا پھر بھی قیمت لوے گا چودھری اوری دی آنکھ خراب ہو گئی ہے انہیں سوچے اب پاکستان تے علاج کوئی نہیں ہے بیرون ملک چلا جاندہ ہے اوتے ڈاکٹران کو لو آنکھ تیار کرواندہ ہے واپس آگے آئے تے کہن والا کہن لگا بھائی عبدالرشید قمر صاحب ورگے نے سوال کیتا ہے چوئی صاحب آنکھ بنوائے ہو آندھا جی بنایا وہ آنکھ تے کنے کو پیسے لائے جے چودھری آندھا کوئی 10-15 لاکھ تے لگی گے آئے آن جان دیاں ٹکٹاں دے خرچے نے ڈاکٹراں دیاں فیساں نے تے سوال کرنے والا کردہ ہے چوئی صاحب جس آنکھ تے 15 لاکھ لا کے آئے ہو اس آنکھ بچوں کو شے نظر آؤندی جے رو کے آندہ نہیں نظر کوئی شے نہیں آؤندی صرف انہیں آنکھ دا ڈیلا دوجی آنکھ ورگا بنا دیتا ہے ویچ فیٹ کر دیتا ہے نظر کو شے آؤندی تے کملے آئے بھی گلہ سوچیاں جے کدی جننے تینو سب کچھ مفت وچ عطایا تو احسان او دے دا کی مل پایا اللہ ذو الجلال فرما رہے نے لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار والافئدۃ لعلکم تشکرون اللہ ذو الجلال فرما رہے نے میں انہیاں نعمتاں دیتیاں نے انہیں انعامات میں رب نے تیرے تے کر دیتے نے میں رب دا شکریہ ادا کریا کرے اوے آؤ نا میرے بھائی میرے بزرگوں میری اماؤ پہنو رب دیاں بڑیاں نعمتاں نے ہے سارے رب دے انعامات نے رب دیاں نعمتاں نے اے ساریاں نعمتاں ایک پاسے ایک نعمت جنوں نعمت محمد کے آجاندہ ہے صلی اللہ علیہ وسلم ساریاں نعمتاں ایک پاسے نعمت محمدی دا بولو مقابلہ ہو سکدا بولو مقابلہ ہو سکدا نعمت محمدی دا مقابلہ نہیں جے ہو سکدا ہے ہن چاہیدا اے وے انہاں نعمتاں دے بارے اسیے رب دا شکریہ ادا کرنے آئے اور نعمت محمدی دے بارے نا اللہ ذو الجلال فرما رہے نے لقد من اللہ علی المؤمنین پھر کہہ دیو جنہاں نو آقا علیہ السلام نال پیارے ایک واری اچھی کہہ دیو ہون پتہ لگ گیا مصطفیٰ دے دیوانے بیٹھے ہو آقا علیہ السلام دے پروانے بیٹھے جے اللہ ذو الجلال فرما رہے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ
وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ ذو الجلال فرما رہے نے اے دنیا جہان والیو مومن بندیو، میں رب نے اپنے پیارے پیغمبر علیہ السلام نو پیدا فرما کے تو آڈے تے بڑا بڑا احسان کر دیتا ہے۔ عرشاں والے رب آئے اور بھی تیرے بڑے ساڈے تے احسانات نے جتلائے نہیں جے، جدو پیارے پیغمبر علیہ السلام نو پیدا فرمایا جے اے احسان کر کے تے جتلان دے نظر آ رہا جے۔ عرشاں والے رب آئے اور نعمتانے اونا دا اسی شکریاں ادا کرنے آئے۔ اے نعمت محمدی جیڑی سب تو بڑی ہے، عرشاں والے رب اے دے متعلق اسی تیرا کنج شکریہ ادا کر دے جائیے۔ اللہ دی قسم او لوگو، اللہ نے پیارے پیغمبر علیہ السلام نو مبعوث فرمایا ہے، نعمت ساڈے تے فرما دیتی ہے۔ اللہ ذو الجلال نے شکریہ دا طریقہ بتلا دیتا ہے، اس نعمت دے بدلے شکریہ ادا کرن دا کنا ہے آسان طریقہ بتلا دیتا ہے۔ اللہ نے قرآن ہی بنا کے نازل فرما دیتا ہے۔ اللہ ذو الجلال فرما رہے نے ان اللہ و ملائکتہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ عرشاں تو آواز آ رہی ہے، اے مومن بندیو غور کر دے جایا جے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، میں رب اپنے نبی تے درود بھیجنا وا۔ سبحان اللہ سبحان اللہ۔ مولانا عبدالرشید قمر صاحب اگے تشریف لاؤ، ایتھے آ جاؤ ماشاءاللہ۔ پیارے پیغمبر علیہ السلام ویکھ لو کائنات دے اندر جلوہ گر ہوئے نے، اللہ کہہ رہے نے میں بھی درود بھیجنا وائے، میرے فرشتے بھی درود بھیج دینے۔ ایمان دا دعویٰ کرنے والو یا ایہا الذین آمنوا یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما۔ ایمان والے ہو تسی بھی میرے پیارے پیغمبر علیہ السلام دیے ذات درود پڑھیا کرو۔ انداز ویکھیا جے ذرا کتنا پیارا ہے۔ رب آندے نے نماز تسی پڑھ دیو، میں نماز پڑھ دا، بولو رب نماز پڑھ دا۔ عرشاں تو آواز آ رہی ہے مومن بندیو روزے تسی رکھ دیو، میں رب روزے نہیں رکھ دا۔ زکاتاں تسی دین دیو، میں نہیں دین دا۔ مسجداں تسی بنا دیو، میں نہیں بنا دا۔ حج عمرے تسی کر دیو، میں حج عمرے نہیں کردہ۔ رب ساریاں نیکیاں تسی کر دیو، میں رب نہیں کردہ۔ جدو درود دی واری آئی نا، رب آندے نے مومنو میں رب بھی اپنے محبوب تے درود بھیجنا وا، تسی بھی میرے محبوب تے درود پڑھیا کرو۔ سبحان اللہ۔ درود ایڈی وڈی عبادت تے ایڈی وڈی نیکی ہے، رب بھی درود پڑھ دینے تے اللہ دے فرشتے بھی درود پڑھ دینے بھیج دینے۔ ہن سوال پیدا ہوتا ہے
کہ رب دا درود پڑھنا، رب دا درود بھیجنا کی ہے؟ اللہ دے درود بھیجن دا انداز ویکھ لو۔ اللہ فرشتیاں دے اندر اپنے محبوب پیغمبر دی شان بیان کر دینے، تے انداز کتنا ہے؟ اللہ ذوالجلال فرشتیاں دے اندر پیارے پیغمبر علیہ السلام دی شان دا تذکرہ فرماندے نے۔ اللہ فرماندے نے یاسین، اچھی کہہ دیو، جنہ اچھی آندے جاؤ گے نا رب راضی ہوندا جائے گا۔ اللہ فرماندے نے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم۔ اللہ ذوالجلال اپنے پیارے پیغمبر علیہ السلام دی عظمت فرشتیاں دے اندر بیان کر رہے نے، آقا دی عظمت دا تذکرہ ہو رہا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا النبی، اللہ دی قسم ایڈا میٹھا قرآن ہے، دلانو موہ لین والا قرآن ہے، پڑھن والا ہوئے تے صحیح ہے، سنن والا ہوئے تے صحیح ہے، دل کر دے پڑھ دے جائیے تے سن دے جائیے۔ میرے تے قائد یزدانی شہید آکھیا کر دے سانے، شاید دا ڈرام اوڈا میٹھا نہیں جڈا قرآن دا ایک حرف رب نے میٹھا بنا دیتا ہے۔ یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ ذوالجلال کہتے ان عظمت آقا دی بیان کر دینے۔ اللہ فرمان دینے وَالضُّحَىٰ وَاللَّيْلِ إِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ۔ آج لوگ گلاں کردے نے وہابی معاذ اللہ نبی دے بڑے بے ادب نے، اے تے وہابی نبی دے بڑے گستاخ نے، اے تے نبی نو مندے ہی نہیں معاذ اللہ، انہاں دا تے پیر ہی خیر نال کوئی نہیں۔ اوے سونیا ساڈے کول آ کے کدی ساڈے پیار نو تکیا ہی نہیں۔ لوکاں دے پیر نے، لوکاں دے پیر اگو او دا پیر ہے، اگو پھر او دا پیر ہے۔ سونے ساڈا پیر او پیر ہے جدا اگے پیر ہے ہی کوئی نہیں۔ نعرہ لانا جے نبی دی عظمت دا کچھ چاجدہ لاؤ، تو اڈے سارے نالو کلے بھائی دی آواز چوکھیے، کام از کام او دے جنہی دی آواز کڈو، لا بھائی نعرہ اکبر۔ اسا پیرو منیا جدا اگے پیر ہے ہی، کرو دوستاں دے ملحظہ وطیرے، سانو آخ دینے وہابی بے پیرے، اے نانو تے کدرے ملنی نہیں ٹوئی، اے نا بے پیران دا تے پیری کوئی نہیں ہے۔
اوے سونے میرا تیرا کی اختلاف ہے؟ میں تیرے نہ لڑن لئی تے نہیں آیا ہے، میں جھگڑا کرن تے نہیں نہ آیا ہے، میں تے دعوت لے کے آیا ہوں، میں تے پیغام محبت لے کے آیا ہوں۔ ساڈے قریب تے آ کے ذرا بیان ہے، ساڈی دعوت نو تے ذرا نوٹ کریا کرے۔ غلط لوکاں دا ہے غلط بیانے، غلط لوکاں دا ہے غلطی بیانے، سنو کن لا کے ساڈا اعلانے، جدے دنیا ہوتے نہیں ملدی نظیرے، جدی دنیا ہوتے نہیں ملدی نظیرے، ساڈا پیر کملے او پیران دا پیرے، جدی دنیا ہوتے نہیں ملدی نظیرے، ساڈا پیر کملے ہو پیران دا پیرے، جو سارے جہانوں انوکھا نیارا، جو سارے جہانوں انوکھا نیارا، جدا نام نامی محمد پیارا صلی اللہ جدی دنیا ہوتے نہیں ملدی نظیرے، ساڈا پیر کملے ہو پیران دا پیرے، جو سارے جہانوں انوکھا نیارا، جدا نام نامی محمد پیارا، مزمل مدثر بشیر و نذیر، اسی ہاں مریدو دے او ساڈا پیرے، اسی کوئی نہیں کر دے اضافہ اضافی، اسی کوئی نہیں کر دے اضافہ اضافی، سانو پیر سونا محمد ہی کافی ہے۔ لوکاں نے لاہور والا پیر منے ہیں، کئیاں نے جناب او لاہور چھڑ کے پھر عجم شریف والا اجمیر والا پیر پڑھ لے آئے، انہوں چھڑے ہیں پھر جناب کوفے والے نو پڑھ لے ہیں، انہوں چھڑے ہیں تے کسے اور دربار والے نو پیر پڑھ لے ہیں۔ رب کبریادی قسم اٹھا کے کہاں گا، اسا پیر اس آمینہ دے لال علیہ السلام نو من لے ہیں، پیرو پیر پڑھ لے آئے۔ کائنات دے اندر بڑیاں بڑیاں عظمتاں والے نے، بڑیاں بڑیاں شانہ والے نے، بڑے بڑے مقام و مرتبے والے نے، میں آنا سارا جہان ایک پاسے، آمینہ دے لال اکیلے ایک پاسے، سارا جہان مل کے آمینہ دے لال علیہ السلام دی جتی دی خاک دے ایک ذرے دا بھی مقابلہ نہیں کر سکتا۔ نعرہ تکبیر، محمد مصطفیٰ، شان مصطفیٰ، مزمل مدثر بشیر و نذیر، اسی ہاں مریدو دے او ساڈا پیرے، بہتے پیر والے ہو ویرو پراؤ، بہتے پیر والے ہو ویرو پراؤ، میرے پیر ورگا کو لب کے لے آؤ، بہتے پیر والے ہو ویرو پراؤ، میرے پیر ورگائے کو لب کے لے آؤ۔ اور تو آڈے پیر و مرشد جننے امین سارے، میرے پیر دے پیران دی جتی تو وارے،
تواڈے پیر و مرشد جننے بھی نے سارے میرے پیر دے پیراں دے جُتی توارے جو سارے جہانوں انوکھا نیارا جدا نام نامی محمد پیارا جدا نام لے آئے سونیا جدا نام لے آئے جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے جدا نام لے آئے سینے ٹھنڈ پہ جائے تے بلان دے اتے جویں کھنڈ پہ جائے پیار نال کہہ دیو محمد سینے ٹھنڈ پئی جے نا ایویں لوگ آندے رہنا دا پیر ہی کوئی نہیں یہ تے ہے ہی بے پیرے نے اوے سونے اساں پیرو منے جدے ورگا رب نے دوجا بنایا ہی کوئی نہیں اللہ ذوالجلال اس پیر دے بارے کہہ رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما ایمان والے ہو میرے پیارے پیغمبر علیہ السلام دیئے ذات درود پڑھیا کرو درود و سلام بھیجیا کرو عرشاں والے رب آئے اگر درود پڑھاں گے تے لبے گا کی ملے گا کہ جگاں دے پیر علیہ السلام اپنی زبان نبوت فرما رہے ہیں پیارے پیغمبر علیہ السلام فرما رہے ہیں گل ذرا غور نال سنے آجے پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے اے میری امت والیو جیڑا ایک وری میرے تے درود پڑھ دائے اللہ او دے تے اپنیاں 10 رحمتاں نازل فرما دیندے نے 10 رحمتاں رب دی ایک رحمت بھی ہو جائے نا بیڑے پار ہو جاندے نے پیارے پیغمبر علیہ السلام فرما رہے نے ایک وری درود پڑھن دے نال 10 رحمتاں نازل ہوندیاں نے اللہ 10 گناہ مٹا دیندے نے تے 10 درجے بلند فرما دیندے نے ماشاءاللہ میری جماعت دے عظیم خطیب شہباز خطابت محترم جناب حضرت مولانا عبید الرحمن عبید صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آئے نے میرے بعد انشاءاللہ الرحمن انہا دا بڑا پیارا جاندار خطاب ہونے والا ہے اللہ انہا دے علم و عمل دے اندر اپنی رحمت نل برکت پیدا فرما دے آمین کہہ دے ہو مولویاں واری پیڑے پہ جان دے ہو اللہ شیخ محترم دی زندگی دے اندر بہار پیدا فرما دے وے اللہ صحت اور ایمان والی لمبی زندگی عطا فرمائے میں دا سیرے آماں وہ آگیا نے تے میں بس کر رہا ہوں ماشاءاللہ تو اڈا پیارے محبت بہرحال چاند ایک باتاں سماعت فرما لو آقا علیہ السلام فرما رہے نے جیڑا ایک وری درود پڑھ دائے 10 رحمتاں نازل ہو جاندیاں نے 10 درجے بلند ہوندے نے 10 گناہ اللہ معاف فرما دیا کر دینے پیارے پیغمبر علیہ السلام کتنیاں پیاریاں باتاں تو آگاہ کر دے نظر آ رہے نے اگر درود اسی نہیں پڑھ دے تے آقا دی شان دے اندر کو فرق آن لگا بولو فرق آ سکدا تے جے اسی درود پڑھ دے رواں گے آقا دی شان ود سکدے اساں اپنا ہی سنوارنا ہے جے پڑھاں گے تے اپنا فائدہ ہے اپنا ہی فائدہ ہے اپنا سنواراں گے تے جے نہ پڑھاں گے تے نقصان اپنا ہی کرنا ہے
آقا علیہ السلام دی ذات دے اندر شان دے اندر فرق آن لگا؟ حضرت حسان کہہ دیو رضی اللہ تعالی عنہ اپنے انداز دے اندر نا بڑا پیارا نقشہ کھچ دینے فرمان دینے ما ان مدحتو محمدم بمقالتی ما ان مدحتو محمدم بمقالتی ولیکن مدحتو مقالتی بمحمدی پیارے حسان رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں آقا علیہ السلام دی مدہ کرنا ہے میرے مدہ کرن دے نالے پیارے پیغمبر علیہ السلام دی شان ودتے نہیں جایا کر دے ولیکن مدحتو مقالتی بے محمدی جدو آقا علیہ السلام دے عظمت دے اندر میں شیر پڑھنا مدہ کردہ رہنا میرے مدہ کرن دے نال میرے کلام دی شان ود جایا کر دیئے سبحان اللہ آؤ نا تھوڑا جیا اور تو انو اگے لے جامائے جیڑے آندے نے نا مدتا ہو گئیاں نے پریشانیاں ساہ نہیں لین دیں دیاں مدتا ہو گئیاں نے ٹینشن دا مریض بن گیا مائے مدتا ہو گئیاں نے پریشانیاں نے کیرے پائے نے اولادا نا فرمان ہو گئیاں نے قدم قدم تے پریشانیاں نے ایک مقدی نہیں اگو دجیاں پریشانیاں آ جاندیاں نے ذرا نسخہ نوٹ فرما لو وظیفہ پریشانیاں دا حل ذرا نوٹ کر کے لے جایا جے ترمذی دے اندر روایت موجود ہے پیارے پیغمبر علیہ السلام دے کول حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ آ کے بہ جاندے نے گلاں باتاں ہو رہیاں نے عرض کردے نے اللہ دے نبی جی میں تو آڈے تے درود پڑھنا وائے میں تو آڈے تے درود پڑھن دا منو بڑا ہی شوق ہے میں پیار نل تو آڈے تے درود پڑھ دا رہینا وائے رب دا واسطہ جے انج دے شوق پیدا کر لو نوجوانوں اے بھی تے رب والے نے نا حضرت ابی آندے نے اللہ دے نبی جی منو تو آڈے تے درود پڑھن دا بڑا ہی شوق ہے آج دا نوجوان آندہ منو نیٹ چلان دا بڑا شوق ہے رات دیاں تاریکیاں ویلے جناب اللہ اینا یارانل گلہ کرن دا بڑا شوق ہے آج دا نوجوان ساری رات فیس بک چلان دا نظر آندہ ہے نہ سو لگیاں سو دیاں دعاواں یاد رہندیاں نے نہ ایت الکرسی تے سورہ ملک پڑھنا یاد رہندی ہے رب دا واسطہ دے کے کہنا چاہنا میں دعوت فکر دینا چاہنا میں درود پڑھن دا شوق پیدا کر لو قرآن دیاں تلاوتاں کرن دا شوق پیدا کر لئیے نمازاں نفل و نوافل زیادہ تو زیادہ ادا کرن دا شوق پیدا کر لو جماعت دے نال نماز ادا کرن دا شوق پیدا کر لو اپنے بڑھے ماپیاں دیاں خدمتاں کرن دا شوق پیدا کر لو اپنے ماپیاں نال پیار تے محبتاں کرن دا شوق پیدا کر لو آج دا نوجوان شرم نہیں انو آؤندے اپنے ماپیاں تے تبرہ بازی کر دے اپنے بڑھے ماپیاں تے تانو تشنیح کر دا نظر آؤندے اپنے بڑھے ماپیاں اگے بول دے تے شرم نہیں کر دا میں اپنے بڑھے ماپیاں نو بولانا تے کس انداز نال بولانا ہے اے نوجوانوں 4 دن کتے نو بندہ روٹی پائے ٹکڑے پائے نا 4 دن کتا بندے دی حیا کرن لگ پیندا ہے 4 دن گدے نو چارہ پائیے نا گدہ حیا کردا ہے اے ظالمہ
جنہ تیرے بڈھے ماپیا نے ساری زندگی اپنے منہ چوں لقمے نکال نکال کے تیرے منہ چ پاندے رہے نے، اج انہاں ماپے اگے بولن لگے ہو حیا نہیں ہو کردا؟ جلسے سننے ہاں، واز و تقریراں سننے ہاں، جمعے پڑھنے ہاں، عمل ایک گل تے بھی نہیں کر دے۔ کنا دا چسکا ادھروں سن لیا تے اٹھ لگیا، ادھروں کڈ دیتا جھولی جھاڑ کے تے خالی ہاتھ ٹر گئے۔ کی فائدہ اننے روپیے لان دا تے ساری رات جاگن دا؟ کی فائدہ جے انہاں گلاں تے عمل نہیں کرنا؟ سونیا کتا حیا کردا، تو اپنی بڈھی ماں اگے بولن لگے ہو حیا نہیں ہو کردا؟ بڈھے پیو اگے بولن لگے حیا نہیں ہو کردا؟ کمرے دے اندر وڈیرا باپ بیٹھا ہے تے دروازہ ٹپ کے لنگ جانا ہے، ویکھنا بھی گوارا نہیں ہو کردا؟ تیرا بڈھا باپ تیریاں آونیاں جانیاں ہی ویندا ہے پیا۔ کبھی کول بہ کے دل دے دکھڑے تے پھولیا کارے، بڈھے ماپیاں کول بہ کے کوئی دل دیاں گلاں تے کر لیا کر، انہاں دے دل دا بوجھ ہلکا ہو جاندا ہے۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو حضرت ابی ابن کعب آندے نے، اللہ دے نبی جی مینوں درود پڑھن دا بڑا ہی شوق ہے، تے کنا کو درود تواڈے تے پڑھدا جاواں؟ عرض کر دے نے جدوں میں دعا کرنا نا ایک حصہ میں تواڈے تے درود پڑھنا وا، تین حصے میں دعا کر لینا وا۔ اے عمل میرا ٹھیک ہے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او بھائی پیارے عمل تے بڑا چنگا ہے، فَإِنْ زَدْتَ فَإِنْ شِئْتَ، اے پیارے او بھائی اگر درود زیادہ کر لے، درود زیادہ پڑھے نا تیرے واسطے بڑا ہی بہتر ہوئے گا۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آندے نے درود زیادہ پڑھے گا تیرے لئی فائدہ ہی فائدہ ہے۔ حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ کہن لگے اللہ دے نبی جی میں ادھا ٹائم درود پڑھاں گا تے ادھا ٹائم رب کولو منگ لواں گا، اے میرا عمل ٹھیک ہے؟ آقا علیہ السلام فرماندے نے اگر درود زیادہ کر لے تیرے واسطے بہتر ہوئے گا۔ پیارے او بھائی کہن لگے سونیا محبوبہ جیڑا ٹائم میں دعا تے لانا ہے ہن او بھی وقت میں تواڈے تے درود ہی پڑھدا رواں گا، میں تواڈے تے او بھی ٹائم درود ہی پڑھدا جاواں گا۔ اینی گل آقا علیہ الصلوۃ والسلام نے جدوں سنی ہے آقا علیہ السلام دا چہرہ مبارک کھل اٹھ آقا علیہ السلام مسکرا پیندے نے تے پیارے پیغمبر علیہ السلام کتنا پیارا جواب دیندے نے، اے پیارے او بھائی گل سن لے اگر جے دعا نہ کرے گا دعا دے وقت بھی میرے تے درود پڑھدا جائے گا، میں رب دا نبی کہہ رہا ہاں جا اللہ تینوں بن منگیا سب کچھ عطا کر دے جان گے۔ تو رب کولو نام ہی منگے گا، اللہ تے تیرے دل دیاں جانن والے نے، درود دی برکت نال اللہ بن منگے ہی سب کچھ دیندے جان گے۔ تے نمبر 2 آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے زن تو کفا ہمک و یغفر لک ذنبک، اے میرے پیارے او بھائی گل سن لے میرے تے درود پڑھن دی برکت نال اللہ تیری زندگی دے سارے دکھاں نو ختم فرما دین گے۔ او دکھ دنیا دے نے تے پاویں آخرت دے نے، او دکھ اولاد والوں نے، او دکھ کاروبار والوں نے، او دکھ مکان کرائے دا مکان کوئی نہیں اپنا، او دکھ مکان والوں نے، او فصلہ سڑ گئیاں نے، او دکھ زمین والوں میں، ملک دے اندر جو امنی بد امنی پیدا ہو گئی ہے، او دکھ پاویں کس قسم دا کیوں نہ ہوئے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے
اذن تک فہمک، او بھائی پیارے درود پڑھدا جائے گا اللہ تیرے سارے دکھاں نو ختم فرما دین گے۔ وَيُغْفَرُ لَكَ ذَنبُكَ، اللہ تیری زندگی دے سارے گناہاں نو معاف فرما دین گے۔ کتنی پیاری بات آقا علیہ السلام نے بتلائی ہے۔ جاندیاں جاندیاں نہ ذرا پیار دیاں گلاں سن لو۔ آخری باتاں میں اپنی بات اختتام دی طرف لے جانا چاہنا۔ ایک تحفہ نہ تو انہوں دے جاندیاں کی یاد کرو گے؟ میرا آزمایا جے شیخ محترم آزمایا نسخہ وظیفہ، جیڑا بھی تساں کام کرنا ہے نا تو اڈا دل کر پہ ہے یار اے میرا کام ہو جائے نا، مدتاں ہو گئیاں نے وہ نہیں ہون ڈیا، پیسے بھی لائے نے تے اسی آنے ہو یار جیڑا بھی میں کام شروع کرنا پیچھے ہی جانا، قدم اگے نہیں وددا۔ جاؤ تحفہ میں جاندیا تو انہوں دے جاواں۔ پچھلی رات ویلے نا 12 بجے تو بعد تے فجر دیاں اذاناں تک تہجد ویلے اٹھ کے نا وضو کر کے 2 رکعتہ نفل پڑھ کے تے اوتھے مصلے تے بہ کے نا 100 وری درود ابراہیمی پڑھنا ہے۔ کنے وری؟ درود ابراہیمی ذرا ایک باری پڑھنا لئیے بہار پیدا ہو جائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ 100 وری پڑھنا ہے تے 41 دن پڑھنا ہے۔ 100 وری تے کنے دن؟ 41 دن رب دے گھر دے اندر بہ کے میں تانوں اے تحفہ دین دیا جے، میرا آزمایا جے۔ اللہ دی قسم ہے تسی اے عمل کر کے ویکھو اللہ تیری زندگی دے اندر بہار پیدا فرما دین گے۔ ساری رات نیٹ تے جے برباد کر دینی ہے، درود پڑھنا ہی نہیں تے پھر حالات انج دے ہی ہونے نے، اور کی ہوئے پریشان ہی ہونا ہے اساں۔ میں اپنی جگہ تے سوچاں، تسی اپنی جگہ تے سوچو ذرا، آج فجر تو لے کے ہون تک اساں کنی باری درود پڑھے ہے؟ آقا علیہ السلام نے تو فرمایا نا جیڑا فجر تو بعد 10 باری درود پڑھ دے تے مغرب تو بعد 10 باری پڑھ دے، قیامت والے دن میں اپنے اس امتی دی سفارش کر کے انہوں پھڑ کے تے جنت وچ لے کے جاواں گا۔ اے کو اوکھا عمل ہے، 10 باری سویرے تے 10 باری شام نو کنا کو ٹائم لگدا ہے؟ میں آنا جنوں درود نال پیار نہیں انہوں حضور نال پیار نہیں، جنوں درود نال پیار ہے انہوں پیارے حضور علیہ السلام نال پیار تے محبت ہے۔ آپ ویکھ لو کتنیاں پیاریاں باتاں حضرت صوفی محمد عبداللہ مامو کانجن والے کہہ دیو رحمت اللہ علیہ۔ میں نا جڑا درود کسرت نال پڑھ دے نا اللہ او دی دعا رد کردہ ہی نہیں دے۔ آندے ہو نا مدتاں ہو گئیاں نے دعاواں کر دیاں، رب سندہ ہی نہیں، رب مندہ ہی نہیں۔ آپ وظیفہ دعا قبول کروان دا سکھ لو۔ صوفی صاحب کولنا جوڑا آیا، خامت تے بی بی آئے، کہنے لگے صوفی صاحب 3 مہینے ہو گئے نے ساڈا پتر گواچا گم ہویا ہے تے تواڈے بارے کسے نے دسیا ہے کہ انہاں کولوں جا کے دعا کرواؤ، اللہ من لیندا ہے۔ صوفی صاحب ساڈے لئی دعا فرما دیو، ساڈا بیٹا واپس آ جائے نا۔ زور دی نماز پڑھیے، کمرے دے اندر داخل ہو گئے،
تے دعا ہون لگی ہے. آندے نے اللہ ایناں نو میں سنیا گھلیا میرے کول آ کے دعا کرواؤ. میں تے نہیں انہاں نو سنیا گھلیا, تو انہاں دے دل وچ گل پائی ہے, اس میرے بندے کولو میرے ولی کولو دعا کرواؤ تے او دی دعا قبول ہوئے گی. مینوں اللہ دی قسم ہے جیڑا رب نال یاری لا لیندا نا اللہ اپنے یار دی موڑ دے ہی نہیں جے. لوکاں نال یاری لاندے ہو, رب نال لا کے ویکھو. ہاں نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ رب نو قسم دے کے یقین نال کو گل کہہ دیندا رب اپنے پیارے ولی بندے دی قسم دی لاج رکھ لیندے نے. صوفی صاحب آندے نے اللہ میں دعا کرنا وا, زور پڑیے اثر ہون تو پہلا پہلا انہاں دا پتر واپس ایتھے مسیتے آ جانا چاہیدا ہے. اللہ دی قسم ہے رب انج مندا جے اجے اثر دی اذان ہوئی نہیں, جیڑا 3 مہینے دا گواچیا لبدا نہیں, اثر تو پہلا رب نے پتر نو مسجد دے اندر واپس لے آندا ہے. سبحان اللہ سبحان اللہ. بارش بند ہو گئی ہے, پنڈ والے کہنے لگے حضرت صوفی صاحب چلو باہر جا کے دعا کریے رب بارش پا دے وے. صوفی صاحب آندے نے سواری منگاؤ, میں دعا کرنی ہے رب نے من لینی ہے, بارش ہو پینی ہے, تسی بھیج دے آیا جے میں سواری تے بہ کے آ جانا ہے. کئی نہ قبلے ہوندے نے مزاق کرنے والے, تے علماء دے بارے تے ویسے لوگ بڑیاں گلاں کردے نے. کئی آندے لے ایڈا اینو ماں نے دعا تے ایڈی جلدی والا رب نے من لینی ہے. آندے نے نہیں سواری لے آؤ نال. خیر کھلے میدان دے اندر جا کے صوفی صاحب نے دعا کیتی ہے, لوگ بھی نے اجے دعا مکمل نہیں ہوئی اللہ نے رحمت دا میਂਹ پا دیتا ہے. کسے نے نا سوال کیتا, جڑی گل میں دسن لگا جڑی دسنا چاہنا, کہنے لگے صوفی صاحب جیڑی بھی دعا کر دے ہو رب من لیندا ہے, خیر ہے کیڑا عمل کر دے ہو سانوں بھی دس دے ہو, ساڈے پیڑ پلے بھی کوئی گل پا دے ہو, اسی بھی وہ وظیفہ روز کریے. صوفی صاحب دیاں اکھاں ڈل پیندیاں نے, آندے نے اوے اللہ والیا میں روزانہ روز پیارے پیغمبر علیہ السلام دی ذات تے 1000 وری نبی دی ذات تے درود پڑھدا رہنا وا. جدوں دا اے عمل میں شروع کیتا ہے رب نے میری کدی موڑی ہی کو نہیں. یار عمل کریے تے صحیح, درود پڑھیے تے صحیح, شکوے اہی بڑے کرنے ہیں اینا گلاں تے عمل کریے. او جو نام نبی دا سن کر, میرے تے قاضی یزدانی شہید بھی دعائیاں دے گئے نے, فرماندے نے او جو نام نبی دا سن کر نہیں درود پہنچان دے, تے ملک نورانی حق اونا دے اے بد دعا فرمان دے. او درود نہ پڑھن والیا رب نہ بخشے جنت تے نور, تے نہ تو رحمت پاوے, تے جنت ہویا حرام بخیلاں, تو کیوں کر جنت جاویں, تے نام نبی دا سن کر مومن. جڑے آ کے بہ گئے ہو اے نام نبی دا سن کر مومن. میرے پیارے بھائی طیب نذیر محمدی صاحب آندے سن آ ضرور سنایا جے, اے نام نبی دا سن کر مومن جو درود پہنچان دے, تے ملک نورانی حق انہاں دے اے دعا فرمان دے. وہ درود پڑھن والیا اللہ بخشے جنت تینو, آمین کہہ دیو.
ہلو درود پڑھنے والے اللہ بخشے جنت تینوں تے نال رسول الہی دعا منظور نورانی ملکان دعا منظور نورانی ملکان وچ دربار الہی اللہ ذوالجلال فرما رہے ہیں ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما جے رب نے زندگی دی فرصت دے دیتی ہے رج رج کے درود پڑھیا کرو کثرت دے نال زیادہ تو زیادہ درودیاں بارشاں برسا دیا کرو انشاءاللہ رب دنیا دے اندر بہار پیدا فرما دیں گے درود دی برکت دے نال اللہ جنت بھی دیں گے تے جنت دے اندر پیارے پیغمبر علیہ السلام دا ساتھ بھی عطا فرما دیں گے باقی انشاءاللہ موقع ملیا پھر گلاں تفصیلاً ہون گیاں اللہ دے حضور دعائے اللہ سانو سارے آنو کتاب و سنت نو سمجھ کے صحیح معنی دے اندر اے دیتے عمل کرن دی توفیق نصیب فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.